ایہہ نلاکی آ۔ یار توں اگوں کر۔ ایتھے نلاکی رکھ آئیاں، ساری نلاکیاں رکھ لے یا ڈوریاں رکھ لے، اک گل کر لے۔ آہو۔ جا۔ نہیں، توں رہن دے۔ تے فیر کی گل اے جی؟ ادھو ادھ کر لے۔ نہیں۔ ادھو ادھ کرنی اے تے اوہ کڈھ۔ نلاکی اوتھے رکھ نا، یا نلاکیاں لے۔ توں اک نلاکی رہن دے توں۔ اوہ نلاکی آ جی پراں۔ یا نلاکیاں لے جا تے یا ڈوریاں لے جا، اک ای گل اے۔ بخار والی اے۔ چلو اوہ توں لے جا۔ نہیں۔ ایہہ بخار چڑھ جا۔ تے 8 دن بخار ای نہیں لہندا۔ اودھر رکھ نا۔ ہاں جی۔ صحیح گل اے یار۔ اوہ ہن توں دو اوہ لے لا نا۔ آکھیا یا ساریاں ایویں کنڈا، اک گل اے صاف ستھری۔ ایویں کنڈا، سائیڈاں تے وی کنڈا لگا ہوندا اے۔ ٹھیک اے۔ کنڈے توڑ چھڑے۔ یار عرفان، سدھی سدھی گل اے، تن نلاکیاں نیں، توں نلاکیاں لے جا یا مینوں دے ہڑے، اک گل اے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، بھراواں نوں، ویراں نوں، بھیناں نوں تے ویکھن والیاں نوں، چاہن والیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ ٹھیک اے دوستو، تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے اج تہانوں ایسے مچھیرے نال ملانا اے کہ جنہاں نوں جناب جیہڑے ادھا گھنٹہ پانی دے وچ جناب رہ سکدے نیں تے اینا ایکسپیرینس اے اوہناں دا پانی دے وچ، مچھی ہتھ نال ای پھڑ لیاندے نیں، لوک تے جالاں نال پھڑدے نیں۔ تے بڑے بڑے ڈونگھے پانی دے وچ جا کے اوہناں نے 25-25 فٹ پانی ڈونگھے دے وچ جا کے مچھیاں پھڑ کے لیاندیاں نیں۔ سمندر چوں وی مچھی پھڑی آ اوہناں نے۔ ٹھیک اے دوستو، تے اج اسیں اوہناں نال تہانوں ملانا اے تے انشاءاللہ بہت زیادہ مزہ آنا اے۔ تے ویڈیو تسیں پوری ویکھنی اے تے ساڈے نال رہنا اے تے ساڈے نال تعاون کرنا اے۔ تہاڈی سپورٹ دی، تعاون دی بہت ضرورت اے۔ تے ٹھیک اے دوستو، چلیے اسیں اوہناں دے کول تے اوہناں نال تہاڈی کرانے آں ملاقات۔ ٹھیک اے دوستو۔ لو بئی دوستو، ہن اسیں آ گئے آں تائے ہوراں دے کول، ایسے مچھیرے دے کول جناب کہ جیہڑے اپنی مثال آپ نیں تے ایہہ ہن تہانوں دسن گے اپنی زندگی دے واقعات، کس طرح کس طرح ایہناں کڈی کڈی وڈی مچھی پھڑی اے تے کس طرح کس طرح پھڑی اے۔ تے جناب ہن وی مچھیاں پھڑن ڈئے نیں ایتھے تلاء دے وچ، جال دے نال، کنڈیاں دے نال۔ اوہ ایہناں دے بیٹے جیہڑے نیں نا، اوہ جناب گئے دے نیں چھپڑ دے، اوہ تالاب دے وچ جال دے نال مچھی پھڑن ڈئے نیں تے آپ ایہہ کنارے تے بیٹھے دے نیں۔ ایہناں نے ہن بیٹیاں نوں وی ٹرین کر دتا تے اوہ لگے نیں ہن تہانوں دسن کہ اوہناں زندگی چ سب توں وڈی جیہڑی مچھی پھڑی سی نا، اوہ کنے کلو دی سی تے کس طرح پھڑی سی۔ اوہ مچھی اوہ راوی چوں پھڑی سی یار، 80 کلو دی اوہ مچھی پھڑی سی اوتھوں، مڑ کے ایتھے لیاندی سی پنڈ دے ویاہ دے اتے، حاجی دے۔ حاجی دا ویاہ سی؟ حاجی دی بچی دا ویاہ سی۔ اچھا، اچھا۔ تے اوہ جناب اعلیٰ، اوئے اوہ مچھی پھڑ اوئے، اوئے اوہ مچھی پھڑ۔ اوہ مچھیاں وی پھڑو اوئے، جیہڑیاں نسن ڈئیاں۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی، مچھی آ گئی اے تایا جی۔ اوہ ویکھ بناؤ۔ اچھا جی۔ اچھا، کس طرح پھڑی اوہ؟ مثلاً ہتھ نال پھڑی، جال نال پھڑی؟ ہتھ نال یار، اوتھے ڈگیا سی، بس ڈبر سی راوی دے وچ، تے میں چڑھی گیا تھلے، تے جال لگ گیا سی، جال نال پھس، مطلب لگی سی۔ ٹھیک اے۔ تے جال نوں جناب اعلیٰ اوہ نہیں مندی ہیگی۔ مڑ کے جا کے کلاوا ماریا تے چک کے تے باہر لے آندی، اللہ دا خیر۔ کلاوے نال ای؟ کلاوے نال۔ اچھا جی۔ ہاں جی۔ کتھوں پھڑی اے جی، مثلاً اوہنوں مچھی نوں قابو کس طرح کیتا؟ کناں چوں پھڑے یار، اوہدے کن ہن، مجھ وانگوں کن ہن اوہدے۔ ٹھیک اے۔ کناں توں پھڑ کے مودھی کیتی آ، مودھی کر کے تے بنے لے آندی آ۔ بس باہر سٹ چھڑی۔ کیا بات اے۔ کنے کلو وزن سی اوہدا؟ اوہدا 80 کلو گوشت اے۔ 2 من دی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ 2 من دی مچھی ہتھ نال ای پھڑی اے جناب۔ تے بڑا ایکسپیرینس۔ کنی دیر ہو گئی اے تایا جی مچھیاں پھڑدیاں؟ مینوں تاں 20-25 سال ہو گئے آ۔ 20-25 سال۔ ہاں جی، ہاں جی۔ پھڑدے تاں ویسے بچپن توں لا کے پھڑدا جی، بھائی شکار اے، 20-25 سال ہو گئے۔ 20-25 سال ہو گئے نیں ایہناں نوں شکار کردیاں۔ صحیح، اونج جیہڑا نیں بچپن دیاں مچھیاں پھڑدے نیں، ایہناں نوں شوق اے شکار کرن دا۔ ماشاءاللہ، تے بڑی مچھی پھڑی اے ایہناں نے۔ تے سپ نوں تے منہ چ پا لیندے جے۔ تے کسے دن پریکٹیکلی انشاءاللہ وکھاواں گے تہانوں۔ تے اج ذرا ہن نماز the time ہویا دا تے شکار اے اپنے پنڈ ای کھیڈن ڈئے نیں ہلکا پھلکا، کیونکہ شکار توں بغیر ایہہ رہ نہیں سکدے۔ تے کسے دن ایہناں نوں مزید شکار تے لے کے جاواں گے تے شکار کرن گے تے اوہ پریکٹیکلی تہانوں وکھانا اے۔ ٹھیک اے نا تایا جی؟ اوہ جتھے دسن ڈئے اوہ 25 فٹ پانی ڈونگھا اے۔ 25 فٹ پانی ڈونگھا اے جی اوتھے، تے اوس گہرائی چ جا کے ایہناں نے ہتھ نال مچھی پھڑنی اے۔ تے اوہ انشاءاللہ تہانوں کسے دن پریکٹیکلی وکھاواں گے۔ ٹھیک اے دوستو، تے اج ایتھے شکار کرن ڈئے نیں اپنے تالاب دے وچ ای۔ تے اوہ ماشاءاللہ ایہناں دے بیٹے باہر آ گئے نیں جی مچھیاں لے کے۔ بیگ چ پائی دیاں نیں اوہناں نے مچھیاں، تے اوہ مچھیاں وی تہانوں مزید چیک کرانے آں۔ ٹھیک اے دوستو، تے آ جاؤ جناب، وکھائیے کی پھڑ کے لیاندا اوہناں نے۔ ایہہ دو فیر مینوں دے۔ نہیں، نہیں، اک۔ نہیں، ایہہ غلط گل اے۔ توں اگے دو لے گیا۔ ایدھر ویکھ، پراں کر۔ نہیں، 1 منٹ جی، 1 منٹ، 1 منٹ ٹھہر جا نا۔ صوفی صاحب، ایہہ تسی ایتھے ای ہو۔ ایہہ ایتھے رکھ، اوہ وی کڈھ کے رکھ، کجھ نہیں ہوندا، رکھ ہاں۔ ایہہ جی مچھیاں ہن ونڈیاں جا رہیاں نیں ماشاءاللہ، کہ بہتیاں پھڑ لئیاں تے حصے لگے نیں ونڈن سارے بھائی۔ ایہہ نلاکی آ۔ یار توں اگوں کر۔ ایتھے نلاکی رکھ آ، یا ساری نلاکیاں رکھ لے یا ڈوریاں رکھ لے، اک گل کر لے۔ آہو۔ جا۔ نہیں، توں رہن دے۔ تے فیر ایہہ کی گل اے جی؟ ادھو ادھ کر لے۔ نہیں۔ ادھو ادھ کرنی اے تے اوہ کڈھ۔ نلاکی اوتھے رکھ نا، یا نلاکیاں لے۔ اک نلاکی رہن دے توں۔ اوہ نلاکی آ جی پراں۔ یا نلاکیاں لے جا تے یا ڈوریاں لے جا، اک ای گل اے۔ بخار والی اے۔ چلو اوہ توں لے جا۔ نہیں۔ ایہہ بخار چڑھ جا۔ تے 8 دن بخار ای نہیں لہندا۔ اودھر رکھ نا۔ ہاں جی۔ صحیح گل اے یار۔ اوہ ہن توں دو اوہ لے لے نا۔ آکھیا یا ساریاں، ایہہ وی کنڈا اے، اک گل اے صاف ستھری۔ ایہہ وی کنڈا اے، سائیڈاں تے وی کنڈا لگا ہوندا اے۔ ٹھیک اے۔ کنڈے توڑ چھڑے۔ یار عرفان، سدھی سدھی گل اے، تن نلاکیاں نیں، توں نلاکیاں لے جا یا مینوں دے ہڑے، اک گل اے۔ دے، دے۔ نہیں، نلاکی نہیں۔ نلاکی کیہڑی اے؟ یا ساریاں ڈوریاں مینوں دے یا ساریاں نلاکیاں دے، اک ای گل اے۔ ایہدی بناؤ۔ نلاکی جے۔ ایہہ کڈی اے جی؟ ایہدا کنا وزن اے؟ انج کرنا، انج لمی رکھ کے ذرا۔ لمی پا ایہنوں۔ انج۔ ایہہ بخار چاڑھ دیندی اے۔ ایہدی تعریف کرو تھوڑی جیہی۔ تور پور کما ہردی اے بندے۔ ایہنے سگرٹ پیانی اے تہانوں، تور پور کما۔ یار لیا اراں۔ یار، ایہہ تن نلاکیاں نا، میں تیرے کول لین کی ڈیا؟ او دفع کر یار۔ ہے کوئی گل یار عرفان کرن والی؟ اینیاں مچھیاں دین ڈیا تینوں۔ تے یا فیر نہیں، ادھو ادھ نہیں، فیر اوہ نلاکیاں لے لے۔ دو نلاکیاں تسی لے لو تے ادھو ادھ پا لو۔ یار نہیں۔ اوہ کڈھ۔ ٹیوشن جا۔ ادھو ادھ کر۔ ٹیوشن جا۔ پیار نال بھائی، پیار نال۔ آہو۔ کرو یار فیر لدو۔ ایہہ سیانا بندہ آ گیا پراں، شانی ڈاؤن۔ کتھے گیا؟ ایہدے کول منڈا لو۔ ہاں، ٹھیک اے۔ بھائی ہوری جا رہے نیں جی وچ، ماشاءاللہ جال اے نا لایا دا مچھیاں پھڑن واسطے، تے ہن چیک کرن لگے نیں کہ مچھیاں کنیاں کو پھسی دیاں نیں۔ ٹھیک اے جی۔ سکول بیگ پا تے سکول بیگ پایا دا کہ اوہ مچھیاں کڈھ کے نا تے سکول بیگ چ پانیاں نیں تے فیر لے کے آنیاں نیں باہر۔ چیک کرو جی، تے پانی بڑا جی ایہدے وچ، ساڈے تالاب دے وچ، تے مچھی پھڑ لئی جے دوستاں۔ کیا بات اے جی، ویکھ لو، اندر جان دا کوئی فائدہ ہو گیا نا۔ ایہہ چیک کرو۔ ایہہ جی کنڈیاں نال آ رہی اے جی مچھی، ماشاءاللہ۔ کنڈیاں نال۔ ایہہ تائے ہوری پھڑن ڈئے نیں۔ نہیں تے ایتھوں سدھا اوہ مسیت دے بوٹے نال بنھ دیا اودھر نوں۔ نہیں، انج گھما کے نا، انج گھما کے کنڈی، اوہ اوتھے تک۔ لو جی، ایہہ پھڑ کے لیاندیاں جے دو مچھیاں ہور ایہناں نے، تے بیگ چ وی پائی دیاں نیں۔ بیگ والیاں وی وکھاؤ۔ لو جی، آ وی۔ پانی وچ بڑے۔ لودے ایتھے لبھن نہیں ڈئی۔ ایہہ ای بھائی ڈولا۔ اصل مال اے ای۔ لے بھائی، ایہہ نہیں مچھیاں اوئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ وی پھڑی دیاں جے جی مچھیاں۔ ایہہ ویکھو جی، ماشاءاللہ کنیاں مچھیاں پھڑی دیاں تے ایہہ دیسی مچھیاں نیں جی۔ ایہہ کیہڑیاں مچھیاں نیں جی؟ ڈولا، دیسی مچھی ایہہ سب توں۔ ڈولیاں، ڈولے۔ اچھا، ہاں۔ کی بندا اے؟ ایہہ ڈولا ای رہندا، ایہہ کجھ نہیں، ایہہ بڑی گرم مچھی اے، سب توں زبردست مچھی اے ایہہ۔ اچھا جی۔ ایدھر نوں کرو ہاں عرفان بھائی یار۔ ہور پھڑی آ۔ ایہہ تہانوں کنی دیر ہو گئی اے مچھیاں پھڑدیاں؟ سانوں وی کوئی 4-5 سال ہو ای گئے نیں مچھیاں پھڑدے۔ تے ابے اپنے کولوں ای لئی آ اپنا ٹریننگ۔ آہو جی۔ ایدھر نوں، ایدھر نوں گل سنانی اے۔ بالکل جی، بالکل۔ اچھا جی، تسی کنی دیر کڈھ لیندے او پانی دے وچ؟ بس ایہی کوئی 1-2 منٹ۔ تہاڈا فیر ساہ ڈاؤن ای آ۔ نہیں، فیر وی سیریس۔ نہیں، سیریس یار، کہ کنی دیر پانی چ یعنی کہ تسیں کڈھ لیندے؟ کنی کو دیر؟ 5 منٹ کوئی۔ 5 منٹ دا۔ 5، بس اینا زیادہ نہیں۔ 5 منٹ ایہہ کڈھدے نیں، لیکن ایہناں دے والد صاحب جیہڑے نیں نا، ماشاءاللہ، اوہ ادھا گھنٹہ پانی دے وچ رہ سکدے نیں۔ اینا ساہ اے اوہناں دا، اللہ تعالیٰ نے اینی طاقت دتی وی اے اوہناں نوں کہ اوہ جناب ناممکن کم کیتے نیں اوہناں نے اپنی زندگی چ۔ لیکن ایس ٹائم اوہ ذرا جھکن ڈئے نیں، شرمان ڈئے نیں عوام ول ویکھ کے، کیمرے دے سامنے اوہ بولن نہیں ڈئے۔ مزید تہانوں تنہائی چ کتے انشاءاللہ اوہناں دا مزید انٹرویو لیاں گے تے نالے اوہناں دے نال شکار کھیڈاں گے۔ اوہ پریکٹیکلی شکار کر کے وکھان گے تہانوں انشاءاللہ، تے سانوں وی نال لے کے جانا۔ اوہناں کہیا 25 فٹ ڈونگھا پانی اے اوتھے۔ ہن کسے دن جانا اے اسیں ایہہ شکرگڑھ ایریے چ، تے انشاءاللہ اوتھے جا کے تے پریکٹیکلی اوہ شکار کھیڈن گے تے سانوں مچھی پھڑ کے کھلان گے تے تہانوں وی وکھاواں گے انشاءاللہ۔ تے اج دا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا دوستو، تے ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ تے ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ ٹھیک اے، فیر انشاءاللہ فیر ملاں گے۔ اوکے، اللہ حافظ۔